ماشاءاللہ، پہلی فراک شاہین دی آ گئی۔ ہاں جی، شاہین بھائی پہلے راضی ہو گئی نا۔ ہاں جی۔ اوہنوں نا انکل دتے نیں بالکل، اللہ دی ذات پاک نا سکون دے۔ ہاں جی، ماشاءاللہ، فراک چیک کرو کنی خوبصورت ہیگی۔ ہاں جی۔ لو جی۔ ایک اور مہندی ہو گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دی رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دے ولاگ کردے آں گے شروع۔ اور تے صبح صبح سانوں بہت زیادہ وقت بن گیا ہے، کیونکہ اتھے صبح ہی اساں دیوار بنائی گئی تے ساری تھلے گر گئی ہیگی۔ ہاں جی، بڑا وقت بنیا کھڑا، دو واری لائی کھڑے آں، دوواں واری ہیٹھاں آ پئی۔ ہاں جی، تقریباً اساں اتنی اتنی اچی کیتی ہیگی، بھائی نے اتنے اتنے وار دتے ہن گے تے ساری تھلے گر گئی ہیگی۔ ہن فیر دوبارہ اسی بنا رہے آں گے۔ ماشاءاللہ، اللہ کرے تے ہن انشاءاللہ ٹھیک رہے گا جو انہاں دی دن۔ ہاں جی۔ تے آپاں نا شہر وی چلنا ہے نا۔ ہاں جی، شہر جانا ہیگا کیونکہ یو کے والے انکل نے سانوں کل پیسے بھیجے ہن گے تے عید واسطے کپڑے خریدنے ہن گے۔ ساری روٹین تہاڈے بہن بھائی نال شیئر کراں گے۔ تمام بہن بھائی اگے ریکویسٹ ہے کہ ساڈی پوری ویڈیو ضرور دیکھیا۔ باقی ہن اتھے دیوار بنا لیندے آں گے تے فیر شہر چلدے آں گے۔ ہاں جی۔ ہاں جی، کیونکہ گارا کل دا بنیا پیا ہیگا تے اگر نہ بناندے تے فیر سارا سک جانا ہیگا گارا، فیر سانوں پانی لیاونا پینا ہیگا۔ پانی تے ہن سارا ختم ہو گیا، ادھرلا ہی سارا پانی سکا پیا ہیگا کہ کل سٹاک کیتا ہیگا، کوئی تھوڑا بہتا ہی پیا ہیگا۔ ایہہ بس گارے واسطے ہی اتھے رکھیا ہویا ہیگا، کیونکہ چوترے دی لپائی کرنی ہیگی تے فیر اسے پانی نال تے گارا بنا تے چوترے دی لپائی کر لیساں۔ کوئی تھوڑی بہتی تے لپائی ہوئی پئی ہیگی۔ وادھو منگنا ہوندا، او وی بندہ اچھا نہیں لگدا، مڑ او وی آہندے نے تے اساں وی بل بھرنا ہوندا نے۔ ہاں جی، کیونکہ انہاں دا ہی تے بھائی جان بل سڑدا ہے نا۔ ہاں جی، انہاں نے بل لاونا کرنٹ، انہاں دا ہی سڑدا ہیگا۔ او وی غریب بندے نے، او کیہڑے شدے آ نا، انہاں وی محنت کری تے بھرنا ہوندا۔ بالکل امی جان۔ باقی ہن اک وار دیندے آں گے دیوار the complete تے فیر شہر چلدے آں گے۔ ہاں جی، بہت زیادہ اوکھا کم ہیگا ایہہ تاں، کیونکہ اک اسی دوسرا بٹھل اتے سٹدے آں گے تے اوہدے چوں ادھی مٹی تھلے گر جاندی ہیگی، ادھی مٹی اتے باہر ٹھہردی ہیگی۔ ہاں جی۔ سکھیائی ہوندی، پر مجبوری دے مگر آپاں کرنا تاں لازمی ہے۔ ہاں جی۔ کریے نا تے جاویے کدے؟ اللہ سوہنا کدی اپنے حالات صحیح کرسی۔ بالکل، اللہ تعالیٰ نے دینا ہیگا تاں آپاں اتھے اپنی جگہ پکی پانی ہیگی، انشاءاللہ تعالیٰ ضرور اللہ تعالیٰ آپاں نوں دیوے گا۔ ہاں جی، کچا کمرہ بن گیا تے نال انشاءاللہ تعالیٰ پکی جگہ پا لونی ہیگی۔ بالکل۔ اللہ تے بھائی بھروسہ ہے۔ بالکل۔ اللہ تے بھروسہ رکھنا ہوندا، بالکل اللہ دیندا، کیوں نہیں؟ ہاں جی، باقی تمام بہن بھائی اگے ریکویسٹ ہے کہ ساڈے چینل جلدی جلدی کامیاب کرو تاکہ سانوں وی ادوں کوئی پیسے ملن لگ جاون، اسی اپنے حالات چینج کر سکیے۔ ہاں جی۔ ہاں جی، 150 سبسکرائب امی جان رہندا ہیگا، اتنے زیادہ تے کوئی نہیں رہندے ہن گے۔ واچ ٹائم اوہ جیہڑا پورا ہو گیا۔ بھیناں بھائیاں دے اگوں میں تے منت کردی پئی ہاں، جتنے کو 150 رہندا انہاں دے نا سپورٹ نال جلدی ساڈا ہو گیا تے اسی جلدی کامیاب ہو جاساں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے دیوار دا وار اساں بالکل مکمل کر لیا ہیگا تے ہن گھر جاون دی تیاری کر لئی ہیگی۔ ہاں جی۔ ہاں جی، ماشاءاللہ کافی اچی دیوار بن گئی ہیگی، تقریباً ہور دو وار ایہدے اتے لگنے ہن گے تے ماشاءاللہ دیوار کمپلیٹ ہو جانی ہیگی آپاں دی۔ ہاں جی، دو ہی وار اتے لگنے ہن گے ایڈے ایڈے۔ ہاں جی، کیونکہ گلی مٹی ہوندی ہیگی تے فیر اتے دوسری ٹھہردی نہیں گی، او ساری تھلے گر جاندی ہیگی۔ ہاں جی، چلو ٹھیک ہے، چلو فیر گھر۔ ہن ہور ہی کم کافی سارے نا کرنا۔ ہاں جی۔ ہاں جی، تلے دی لپائی تے کرنی ہے، لیکن اج نہیں کیتی ہیگی کیونکہ اساں شہر جانا ہے، شاپنگ کرنی ہے تے ہور گھر دے کم کافی سارے ہن گے فیر۔ اور تے اسی ہن شہر جا رہے آں گے شاپنگ کرن۔ سیما ہی ہیگی تے امی جان ہی ہیگی۔ سیما نوں تاں تاں دی وجہ توں نال لئی جاندے ہیگے کیونکہ کپڑے اتھوں پسند کر لیسی ساریاں واسطے، کیونکہ سیما دی پسند ساریاں توں اچھی ہیگی، تاں دی وجہ توں سیما نوں نال لئی جاندے ہیگے۔ باقی چلدے آں گے، شاپ دی ویڈیو بنا تے تہاڈے بہن بھائی نال شیئر کراں گے اور گھر آ تے ساری شاپنگ دی ویڈیو بنا تے تہاڈے بہن بھائی نال شیئر کراں گے۔ ہاں جی، سیما سمجھدار ہے تے اوہنوں پتہ ہوندا کپڑے دا، مینوں اتنا پتہ نہیں ہوندا۔ ہاں جی۔ ہن دے رواج دا جیہڑا لینا اوہنے اوہ آ تے لا۔ ہاں جی، بالکل، اپنی اپنی پسند۔ شاہین نے اپنا کلر بتا دتا ہیگا بھئی میرے واسطے آہ کلر لا کے آنا نے، تے اوہدے واسطے اوہ لا کے آواں گے، تے نسیمہ بھابی واسطے ہی اوہ کلر لا کے آواں گے کیہڑا اس بتایا ہیگا۔ باقی ہن چلدے آں گے شہر تے اتھے چل کے تہاڈے بہن بھائی نال ملاقات کردے آں۔ اور ماشاءاللہ تے شاپ تے اسی پہنچ آئے آں گے، تے ہن کپڑے تے پسند کردے پئے آں گے، پسند کر تے فیر گھر لے جاندے آں گے تے ساری شاپنگ تہاڈے بھین بھائی نال شیئر کراں گے۔ اور آہ ابو واسطے لیا ہیگا سفید۔ امی جان، فائنلی ایہو لینا ہیگا؟ ہاں جی۔ اچھا۔ ایہہ لیساں تے جیہڑے نا اوہ بھیناں بھائیاں نے شیئر کرنے آ، اک واری نا آپاں سارے لے لینے آں۔ ہاں جی۔ کیونکہ رش کافی ہے، عید دا موقع ہیگا تے کیونکہ اوہدے ولاگ نہیں بنا تے شیئر کر سکدے آں گے۔ باقی ایتھوں ہن خرید تے گھر لے جاندے آں گے تے فیر تہاڈے بھین بھائی نال شیئر کراں گے۔ ہاں جی۔ ماشاءاللہ کپڑے تے کافی سارے آئے پئے نیں گے بھائی ہوراں۔ لو جی۔ اک ہور مہندی ہو گئی۔ ٹھیک ٹھاک راضی بھائی۔ اور تے باقی ساری شاپنگ کر لئی ہیگی، تے ہن ابو واسطے ایتھے جتی پسند کر رہے ہاں گے، پسند آندی ہے تے فیر لے تے گھر چلدے آں گے۔ اور ماشاءاللہ تے کافی ٹائم دا اسی ساری شاپنگ کر تے گھر واپس آ گئے آں تے امی جان ایتھے ہن لنگر بنا رہی ہیگی۔ لنگر ہی تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے تے اور ساری شاپنگ ہی تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے بھئی کیندا کیندا سوٹ ہیگا، سارے دکھاواں گے۔ ماشاءاللہ لنگر ہی بالکل ہی تیار ہویا کھلا ہیگا۔ ہاں جی، کول نا میں آٹا وی گن لیا۔ ہاں جی۔ تے نال نا ایہہ لنگر ہی تے رکھ لیا۔ ہن صرف نا دانے پا کے تے تندور کول بالن گھت کے نا روٹیاں لا لئینیاں۔ ہاں جی۔ تے بھیناں بھائیاں نوں جیہڑے نا اوہناں شیئر کر لینے آپاں۔ ہاں جی، امی جان کپڑے شیئر کر دے بھئی کیہڑے کیہڑے آن گے۔ ساری شاپنگ تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے۔ محمد عثمان، تیرا تاں سوٹ کوئی نہیں لیاندا ہیگا، توں ایویں کھلا ہویا کتھے، ہاں؟ پہلی سٹے تے شاہین دے جیہڑے کپڑے نیں سارے اوہ دکھا لئیے۔ اچھا جی، ماشاءاللہ، پہلی فراک شاہین دی آ گئی۔ ہاں جی، شاہین بھائی پہلے راضی ہو گئی نا۔ ہاں جی۔ اوہنوں نا انکل دتے نیں بالکل، اللہ دی ذات پاک نا سکون دے۔ ہاں جی، ماشاءاللہ، فراک چیک کرو کنی خوبصورت ہیگی۔ ہاں جی، انکل جی نے کہیا ہیگا مہنگی توں مہنگی فراک شاہین واسطے لینی نیں گے۔ ماشاءاللہ اساں مہنگی لیاندی ہیگی اور اچھی ماشاءاللہ، کلر ہی بہت پیارا ہیگا۔ ہاں جی، ماشاءاللہ چپل ہی شاہین دی لیاندی ہیگی۔ جی ماشاءاللہ، پھل چیک کرو کنا پیارا ہیگا۔ شاہین نوں تاں امی جان بہت پسند آنی ہیگی۔ تے آہ شاہین واسطے پرس لے کے آیا۔ ہاں جی۔ اور مانی اپنے کپڑے لے تے آ گیا۔ ہاں مانی۔ مانی آج شاپنگ وکھاون آ گیا۔ مانی دے کپڑے، اک وار مانی دے کپڑے فہد عثمان۔ ہاں جی، مانی دے ایتھے رکھ دے، بعد وچ دکھاندے آں گے۔ اک وار بعد وچ ویکھ لینا مانی۔ ہاں جی۔ آہ شاہین واسطے کون لے کے آیا؟ ہاں جی، ایہہ تے شاہین نے خود سانوں پیسے دتے ہن گے۔ انکل جی نے اوہنوں 3000 علیحدہ عید واسطے دتا ہیگا۔ اوہ شاہین نے سانوں پیسے دتے ہن بھئی تسی میرے واسطے اتنی اتنی آہ شے لے تے آ جاویا۔ آہ شاہین دا دوسرا اک کی اوہنوں سدے ہن گے، وائلن۔ لے کے آیا تے آہ نا سرخی ایسو تے نال نا ناؤ پالش۔ ہاں جی۔ تے آہ کون ہے تے آہ پرس ہے تے آہ نال نا جیہڑیاں چونڈکیاں جیہیاں لیندیاں والاں تے، مینوں تے ناں نہیں آوندا۔ تے آہ اک قینچا جیہا۔ ہاں جی۔ اک آہ وی سر تے لاونا۔ شاہین تاں اج بڑی گھنی خوش ہو جانی ہے نا، اوہ کپڑے سیون گئی ہوئی ہے۔ ہاں جی، اور چوڑیاں چیک کرو، ایہہ وی شاہین واسطے لیاندیاں۔ چوڑیاں وی نال نا میچ کر کے بالکل میچ کردیاں پئین گے فراک دے نال۔ ہاں جی۔ اس آکھیا میری اس طرح دی چیزاں لے کے آنیاں نیں، میں آکھیا چلو ٹھیک ہے، میں لے کے۔ ہاں جی۔ شاہین دی تے ساریاں نالوں اچھی عید ہو گئی ہے۔ شاہین دی آ سارے، شاہین بہت خوش ہو جانا۔ ہاں جی۔ آہ شاہین واسطے ساریاں چیزاں۔ تے جیہڑی آہ جتی ہے، ایہہ ذیشان علی تیرے ابو واسطے ہے۔ ہاں جی، ماشاءاللہ وی اچھی ہیگی۔ باقی ہن کپڑے آ گئے صائمہ تے نسیمہ ہوراں دے۔ آہ جیہڑا سوٹ ہے، ایہہ وی تیرے ابو۔ ہاں جی، ماشاءاللہ ابو جان دا ہیگا۔ انکل جی نے کہیا ہیگا اچھا سوٹ لے کے دینا ہیگا سفید کلر دا جی۔ ہاں جی، کیونکہ ابو جان روزے سارے رکھدا پیا ہیگا۔ شاہین سارے رکھدی پئی ہیگی، میں کجھ وچوں چھڈے ہن گے تے کجھ رکھے ہن گے۔ جیہڑا آہ سوٹ ہے نا، ایہہ میں آپ واسطے لے کے آئی ہاں۔ ہاں جی، امی جان دا سوٹ چیک کرو۔ ایہہ تاں اگلے سوٹ رنگا ہی ہیگا، بالکل امی جان میچ کردا پیا ہیگا۔ ہاں جی، میں مڑ گھنے ایہو جہی پا لینی ہاں۔ میں آہ لے کے آئی۔ ماشاءاللہ، بڑا پیارا سوٹ ہے۔ بہت پیارا سوٹ ہے۔ ہاں جی۔ نالے مسا جیہا رنگ ہے نا، کم کم کرنا ہوندا تے مسا رنگ بالکل ٹھیک ہوندا ہے۔ شلوار ہے۔ ہاں جی۔ تے آہ ایہدے اُتے نا آہ دوپٹہ ہے۔ ہاں جی۔ ماشاءاللہ، ساریاں دی عید اچھی ہو گئی ہے۔ ہاں جی، کیونکہ ساریاں واسطے کپڑے آن گے، سانوں محمد عثمان تے مینوں تے خالہ جان نے لا تے دتے آن گے تے اور دوسری فیملی ساری نوں یو کے والے انکل جان نے لا دتے آن گے کپڑے۔ تے جیہڑا آہ سوٹ ہے نا، ایہہ سیما لیا ہے آپ واسطے۔ اس آکھیا میں کالا سوٹ پانا، میں کہیا چلو جیہڑا تیرا مرضی دا سوٹ۔ ہاں جی، آپو آپ دی پسند ہوندی ہیگی۔ سیما دی ماشاءاللہ پسند چیک کرو، کنا پیارا سوٹ ہیگا ماشاءاللہ، ڈیزائن چیک کرو۔ ماشاءاللہ، بہت خوبصورت سوٹ ہیگا امی جان۔ ہاں جی۔ ایہدے اتے ایہہ وی دوپٹہ، ایہدا دوپٹہ ہی تینوں دکھا دینی آں، بالکل۔ دوپٹہ زیادہ خوبصورت بنیا ہویا ہیگا۔ آہ دوپٹہ جی۔ ہاں جی، ماشاءاللہ، بڑا اچھا سوٹ ہیگا امی جان۔ آہ ایہہ شلوار ہے۔ ہاں جی۔ تے آہ بھائی عمران دا آ گیا۔ ہاں جی، آہ عمران واسطے۔ ہاں جی، بھائی عمران دے کاٹن دا سوٹ لیاندا ہیگا۔ ہاں جی۔ ایہہ وی بہت پیارا۔ ہاں جی۔ تے آہ نا نسیمہ واسطے لے کے آئے آں۔ ہاں جی، نسیمہ دا تھوڑا اک مہنگا لیاندا ہیگا سیما نالوں۔ اوندا تے شاہین دا تھوڑا جیہا نا مہنگا۔ ہاں جی، شاہین دا تے فیر زیادہ مہنگا ہیگا۔ ہاں جی۔ ماشاءاللہ، سوٹ آہ چیک کرو، کنا پیارا ہیگا۔ سارا امی جان کھلاردی ہے تے میں تہانوں بہن بہن دکھاندا ہیگا۔ کڈھائی والی سائیڈ توں امی جان دکھاؤ نا۔ ماشاءاللہ، کڈھائی چیک کرو، بہت اچھی ہوئی ہوئی ہے۔ ہاں جی۔ بالکل پکی کڈھائی ہوئی ہوئی ہے امی۔ تے ایہدے اتے وی آہ دوپٹہ لیا۔ اس وی آکھیا نا مسا جیہا میرے کول لے کے آونا سوٹ، اوندا وی مسا جیہا لے کے آیا۔ ہاں جی۔ بالکل نسیمہ دے وی پسند آ گیا۔ ہاں جی۔ باقی اگر ہن پسند نہ آیا تے فیر چینج کر لیسی آپے جا تے۔ ہاں جی۔ آہ ایہہ شلوار وی نسیمہ۔ ہاں جی، کلر تاں ماشاءاللہ بہت پیارا ہیگا۔ ایتھے رہ گئے عبدالرحمان تے دعا فاطمہ دے ہن کے۔ ہاں جی۔ اچھا، آہ عبدالرحمان دے آ گئے ماشاءاللہ۔ عبدالرحمان واسطے لے کے آیا۔ ہاں جی۔ ماشاءاللہ، عبدالرحمان دے سوٹ the colour بہت پیارا ہیگا جی۔ تے جیہڑا آیا نا، ایہہ نا دعا فاطمہ واسطے۔ ہاں جی، دعا فاطمہ دا ہی زیادہ خوبصورت ہونا ہے، عبدالرحمان نالوں زیادہ سوہنا ہوندا ہے، کیونکہ فیر دوسرے زنانے ہوندے نیں، انہاں دی زیادہ ڈیزائننگ ہوئی ہوندی ہیگی مردانیاں نالوں۔ مڑ ایہہ نال تاں لائے نا، میں آکھیا ہن سیپنے نہ نا، عید the time. ہاں جی۔ آپاں سیتے ستائے لے لئیے۔ ہاں جی۔ سیپنے نہیں ہے، چلو نا۔ ہاں جی۔ ماشاءاللہ، فراک چیک کر۔ ماشاءاللہ، دعا فاطمہ دی ہیگی، ہاں جی۔ اوندی امی دیاں ہی کالیاں لے، امی دیاں تے مسے رنگ دیاں تے اوندی دعا فاطمہ دی کالے رنگ دیاں نیں۔ بالکل ایہہ رنگ وی بڑا پیارا ہوندا، رنگ گورا ہے سوہنا۔ ہاں جی، ایہہ وی دوسری سیما نے پسند کیتا ہے کہ سیما نے اپنے واسطے کالا پسند کیتا ہے تے دعا فاطمہ واسطے کالا ہی پسند کر لیندا۔ ساری شاپنگ امی جان ہو گئی؟ ہاں جی، ساری۔ تے مانی دے ہی ہن دکھا دے امی جان، اوہی گھروں لا تے چک تے آیا گیا۔ لے کے آیا مانی کپڑے نوں، درزی پتہ نہیں ہن سی کے دتے۔ ہاں جی، ہن ہی سلائی کرا تے آن گئے، ایتھے ابو چھوڑ گئے نیں۔ ہاں جی، ہالی تے انہاں نوں بٹن وی نہیں لگے ہوئے۔ ہاں جی۔ ہاں جی۔ بٹن ہی کوئی نہیں لگے؟ ہاں جی، اوتھے درزی نال وی آنے تے اوتھے۔ ہاں جی، اتھوں چا تے لیاندے سی۔ اچھا۔ ایندے تے لشکر پایا ہویا سی، ایہہ میں تاں نہیں اتے پایا ہویا سی، تے جیہڑا آ ہویا ایندے تے بٹن۔ ہاں جی، چل تیرے وکھی گئے ہن، لا جا دے گھر، کپڑے لا جاؤن آ دے۔ مانی دے بڑے سوہنے کپڑے آ۔ ہاں جی۔ دے دے سن لا جاسی آ دے۔ اے لا شاپا دے پا لا۔ ماشاءاللہ، اتنی اک ساری شاپنگ کر لیاندی ہیگی، بہت زیادہ شاپنگ ساڈے واسطے تاں بہت زیادہ ہیگا، کیونکہ اگے اک عید تے اساں اتنی زیادہ شاپنگ نہیں کیتی ہیگی جتنی ایس عید تے کیتی ہیگی۔ یو کے والے انکل کا بہت بہت شکریہ، اللہ تعالیٰ انہوں زیادہ توں زیادہ دیوے۔ ہاں جی، ساڈیاں دعاواں ہمیشہ انکل دے نال ہن گیاں، جن نے ساڈے واسطے اتنا کچھ کیتا ہیگا۔ پہلے انکل جی نے راشن ہی ساڈا دا بندوبست کیتا ہیگا، سارے روزے اساں رکھے ہن گے۔ ہاں جی۔ اللہ گھنے توں گھنا دے تے رب بچیاں دی زندگی کرو۔ بالکل امی جان۔ بہت او ساڈی عید کیتی، بہت گھنی عید خوش دی کیتی ہے، سو اللہ تندرست۔ ہاں جی، بالکل امی جان۔ ساڈیاں دعاواں ہمیشہ انکل دے نال ہن گیاں۔ باقی تمام بہن بھائی دے اگے ریکویسٹ ہے کہ انکل جی واسطے ضرور دعا کرنی نے اور انکل جی دی دوسری بیٹیاں اور بیٹیاں واسطے ضرور دعا کرنی ہیگی۔ اللہ تعالیٰ انہاں نوں تندرست رکھے اور انہاں دی جیہڑیاں پریشانیاں ہن اللہ تعالیٰ دور فرماوے جی۔ اس نیک مہینے دے صدقے اللہ تعالیٰ دور کرے۔ ہاں جی۔ جیہڑی شاہین ہے نا، او تے جیہڑی ہے نا، اوندے انکل دی بیٹی، اوندے واسطے لنگر پکایا، اوندے ناں دا اللہ واسطے پکایا سی۔ جیہڑے چھوٹے چھوٹے بچے ساریاں نوں اس آکھیا میں نا کھوا پلا کے دعا منگائی۔ ہاں جی۔ اللہ دی ذات پاک اوندی قبول کرے تے بالکل، کسے دی تاں امی جان دعا قبول ہوسی، کیونکہ کافی سارے چھوٹے بچے توں پنڈ دے اکٹھے کرتے سی، انہاں نوں کھانا ہی کھلاواں گے تے اور دعا ہی کراواں گے۔ اللہ تعالیٰ انکل دی بیٹی نوں صحت دیوے تے اور اوندیاں کیہڑیاں پریشانیاں نیں اللہ تعالیٰ دور فرماوے۔ اور تمام بہن بندے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بہناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ اور اج دا ولاگ میں اتھے ہی ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔